الحمد لله الذي خلق اللوح والقلم علم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على رسوله أرسل إلى العرب والعجم وآله وأصحابه الذين بحور العلام والحكم نور والقلم ثم نشهد أن لا إله إلا الله لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله لا إله إلا الله وحده بذاته وصفاته وقدرته وصفته وحده لا شريك له ولا فريق له وحده لا ضد له ولا ند له وحده لا مثل له ولا مثال له ثم نشهد أن سيدا مؤيدا طيبا ثم نشهد أن محمودا مقصودا مطلوبا محبوبا ثم نشهد أن حبيبا طبيبا نجيبا مجيبا ثم نشهد أن أمانة ديانة صداقة شرافة ولاية نبوة خطوة ثم نشهد أن أجملا أكملا أرفعا أطيبا ثم نشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم لذكر الله قال النبي صلى الله تعالى عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين जबीन रोशन झुकी निगाहें जबीन रोशन झुकी निगाहें लबों पे कलमा है तौहीद का हक का ये रास्ता बता रहे हैं कि कौन है जन्नत खरीदता काले मूल न थींदे चिट्टे काले मूल न थींदे चिट्टे तोने सौमण साबुण लइए मुनाफिक दा दिल कदई साफ न थीसी तोने पढ़ पढ़ कुरान सुनाइए असादा कम के कुरान सुनावण
کوئی منے یا نہ منے میاں اڈو ہے جہانو ماریا ویسی جرا حد وی قرآن دی بھنے کیونکہ اے قرآن نورانی شیشہ ہے قرآن نورانی شیشہ جڑا رب دی رب دکھاوے جڑا آپ پڑھے تے عمل کرے سدھا جنت جہیں پاوے محبت ذوق شوق عقیدت دے نال نماز والا درود شریف پڑھے اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد تعالی ابراہیم وعلی آل ابراہیم حمید مجید میری انتہائی واجب الاحترام بہت ہی میرے لیے بڑی سعادت ہے اور اپنی خوش نصیبی سمجھتا ہوں اپنی خوش نصیبی سمجھتا ہوں کہ رئیس المفسرین امام الموحدین میری مراد مولانا حسین علی الوانی رحمت اللہ علیہ دے علاقے دے اندر اپنا سبق سناون واسطے ایوں جے بزرگان دین دے سامنے حاضر تھیوں میری دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی خصوصاً حضرت مولانا قاری زاہد محمود فاروقی صاحب انہیں علم عمر چلا برکت عطا فرمائیں جنہیں گلشن کو آباد کیتا ہویا ہے اور جرے انہیں دے رفقائن اللہ تمام دی علم عمر برکت عطا فرمائیں خلوص نصیب فرمائیں کیونکہ میری تے تمہاری پہلی ملاقات ہے میں بھی تمہاری طبیعت تو نہ واقف ہاں تو سبھی میری طبیعت تو نہ واقف ہو میں اپنی کمزوری دسنا چاہنا کہ میری کمزوری یہ ہے کہ اگر تمہاری سبحان اللہ چل دی رہی نا تو انشاءاللہ العزیز ضرور کوئی نہ کوئی بہترین موت ہی دیتے ویسا بولے سو میرے نال حضرت دا پاسا تم الحمدللہ بھئی وزن ہی لگدا پہ کیونکہ ہی خطبہ شروع کی تے ہی پاسے والے سبحان اللہ دے بیٹھے آنتے ہیں پاسے والے تو بالکل ستے ستے ہو جان مل کریں تے سبحان اللہ اکسو نا سبحان اللہ تے پرچہ کوئی نہیں اگر ہویا تو میں آپ بھرے سا سبحان اللہ دا خرچہ بھی پیسے بھی نہیں لگ دے لیکن جنت چرچہ ضرور ہے اے چرچے تو محروم نہ تھی بھائی اچھی سبحان اللہ چاک سو اتھا حاضری تو پہلے حضرت دیرے تے ونجن دا موقع نصیب تھے حالانکہ میرے ذمہ ہیں قاری صاحب نے کوئی موضوع نہیں لایا لیکن اتھا پوچھ دے ہوئے ایک گال ذہن دے ہوتے آئیے تے دل کی تے کیوں نہ جیری ذہن چاہیے شاید کیا پتہ زندگی وفا کرے نہ کرے ڈی قیامت دے مجرم نہ رہ ونجا وہ ذہن علی گال تولے سامنے گوش گزار کرا چاہ ہے توجہ اور میں شروع کرا ایک باری اچھی سبحان اللہ کو میں شروع کرے سامنے خالق کائنات نے اے فرمائے کہ عزت دار لوگ کون ہیں میرے کاغذاں دے اندر عزت والے کون ہیں میرے تے توارے ذہن دے ہوتے اے ہے جے دے کنے مال ہوئے او عزت دار جے دی اولاد وفادار ہوئے او عزت دار جے دی کوٹھی ہوئے او عزت دار جے دی کار ہوئے او عزت دار جے دی زمینہ ہوئے او عزت دار جیرا کاروباری ہوئے او عزت دار جیرا وزیر ہوئے او عزت دار جیرا مشیر ہوئے او عزت دار سرکاری نوکری اللہ ہوئے او عزت دار یا جیرا بادشاہ ہوئے او عزت دار اللہ فرمائے سونیا ایندے چی عزتہ نہیں اگر بادشاہت دے اندر عزت ہوندی تے نمرود پوری روئے زمین دے تے بادشاہت کرتے گے لعنت دا مستحق نہ ہوندا اگر وزارت دے اندر عزت ہوندی تے حامان لعنت دا مستحق نہ ہوندا اگر خزانے دے اندر عزت ہوندی تے قارون لعنت دا مستحق نہ ہوندا اگر دبدبے دے اندر عزت ہوندی تے فرعون عزت والا ہووے ہاں لعنتی نہ ہووے ہاں اگر تجارت دے اندر عزت ہوندی تے قریش مکہ اے لعنت دے مستحق نہ ہووے نا عزت نہ بادشاہت دے اندر نہ وزارت دے اندر
نہ تجارت دے اندر، نہ گھر دے اندر، نہ کوٹھیاں دے اندر۔ اللہ والا عزت والے کون ہیں؟ والے ہیں نا، عزت والے کون ہیں؟ اللہ دے قرآن تو پوچھ دوں بھی عزت والے کون ہیں؟ ہوں اچھی سبحان اللہ میں شروع کرے پتر تساں تھوڑا پڑھتے تھکے ہوئے، تساں تھوڑا ہاتھ ہولا رکھو، انہیں کو ذرا بولن دیو۔ یہ ماشاءاللہ کیونکہ حافظ جی ہوندے نے اس قاری صاحبان چنگا ڈنڈا دیتے رکھے نے، بڑا زور شور لاتے پڑھ دیں، اور تساں چپ کرے، تساں ذرا بول پاو۔ خالق کائنات فرمائے بسم اللہ الرحمن الرحیم افمن شرح اللہ صدرہ للاسلام۔ توجہ با بھجرا والا میرے جملے ذرا دل دی کھڑکیاں تے نوٹ کرتے ونجائے، شاید زندگی وفا نہ کرے۔ میرا اللہ فرمائے میرا سونا پیغمبر او میرے کاغذاں دی اندر وڈی عزت والا، وڈے مقام والا، وڈی شان والا، وڈے رتبے والا، وڈی منزلت والا، وڈی معرفت والا میرا اللہ جے کو بادشاہت نصیب تھی ونجے وہ عزت والا۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ وہ عزت والا جرا وزیر بن ونے۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ وہ عزت والا جرا کاروباری ہوئے، تاجر ہوئے، تھوک دیاں دکانہ ہوئے۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ وہ عزت والا جنہ بینک بیلنس ہوئے، جیب پیسے نال بھری ہوئی ہوئے۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ او عزت والا جن کرو لوگ ڈردے ہوئن۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ جرا بڑا حسن و جمال والا ہوئے وہ عزت والا ہے۔ اللہ فرمائے سونیا نہیں میرا اللہ والعزت والا کون ہے؟ اللہ فرمائے افمن شرح اللہ صدرہ للاسلام۔ علماء تو معذرت دینال اپنے انداز دی اندر مانا کرن لگا سمجھاون دے طور دے ہوتے۔ اللہ فرمائے سونیا جیندہ دل وچ میں رب دا قرآن گھر کر ونے، جنے دل دی اندر اسلام دی دولت بہ ونے، جنے دل و دماغ دی اندر قرآن والا عقیدہ آونے، اور عملوں دا میرے نبی تیری سنت والا آونے۔ میرے کاغذاں دی اندر اگرچہ رنگ دا کالا بھی کیوں نہ ہوئے، اگرچہ ہوٹا نہ موٹا بھی کیوں نہ ہوئے، اگرچہ زبان دا چچرا بھی کیوں نہ ہوئے، اگرچہ اکھاں دا چھوٹا بھی کیوں نہ ہوئے، اگرچہ قوم دا کمزور بھی کیوں نہ ہوئے، اگرچہ غلام در غلام بھی کیوں نہ ہوئے، میرے کاغذاں دی اندر وڈیاں عزتاں والا ہو۔ اللہ کی میں عزتاں تا کتی۔ اللہ فرمائے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم۔ رب کائنات فرمائے سونیا میں کو اپنے ذات دی قسم، میں کو اپنے تقدس دی قسم، میں کو اپنی کبریائی دی قسم، میں کو اپنی ربوبیت دی قسم، کرمنا بنی آدم۔ او سونیا جتنا میں کو عزت والا بنائم، جتنا میں کو مقام عطا فرمائم، جتنیا میں کو شان عطا فرمائم، 14 طبق دے اندر ایو جی عزت والا کوئی نہیں۔ اللہ کی میں عزت عطا کی تھی۔ اللہ فرمائے والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ اللہ فرمائے سونیا والے دی عزت دے پچھوں، والے دے مقام دے پچھوں، والے دی شان واسطے میں اللہ قسم کھڑا چہنا۔ اللہ کینے دیا؟ اللہ فرمائے والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن
अहसनी तक़वीम। ओ मेरा सोना पैगंबर, मेरे को तीन दी कसम, मेरे को जैतून दी कसम, मेरे को तूरे सैना दी कसम, मेरे को बलद अमीन दी कसम। अगो अल्लाह फरमाए लक़द उलमा जानन लाम ताकीद वास्ते कद तहकीक वास्ते लाम ते कद कठिया वंजन माना कसम दा बन गए। अल्लाह फरमाए सोने लक़द मेरे को अपनी जात दी कसम, लक़द मेरे को अपने तकद्दुस दी कसम, लक़द मेरे को अपनी किबरियाई दी कसम। अल्लाह आखना क्या चाहते हो? अल्लाह फरमाया खलक़नल इंसान फी अहसनी तक़वीम। अपने अंदाज के अंदर माना करन लगा। अल्लाह फरमाया सोनिया एक पासों मेरा काला दा इंसान खड़ा होए जिन्हें दिलो दिमाग के अंदर कुरान वाला अकीदा है, कुरान नाल मुहब्बत चा करें दे, सारिया चीज़ां पसे पुस्त सटे दे, कुरान नाल मुहब्बत है। सिर्फ कुरान चुम्मन वास्ते नहीं सी रखा, सिर्फ कुरान को गले पवा ते रखन वास्ते नहीं रखा, सिर्फ कुरान को बरकत वास्ते अलमारी सजाते नहीं रखा, अकीदा कुरान वाला बनाया। आमना दा लाला अमल तेरी सुन्नत वाला बनाया। मैं अल्लाह ऐलान कर दिया था 14 तबक मिल करे ते भी बराबरी नहीं कर सकते। साडा नजरिया भी इहो जमीयत इशात तौहीद व सुन्नत, तौहीद दी इशात ते नबी दी सुन्नत दा प्रचार, ये साडी नौकरी है, ये साडी ड्यूटी है। अल्हम्दुलिल्लाह आखो चा अल्हम्दुलिल्लाह, जिरे दी यह ड्यूटी है ऊंची आखो चा अल्हम्दुलिल्लाह। तवज्जो अल्लाह अफमन शरह अल्लाह, तो सारे तक करीब दा इलाका है। मैं हुण गया हकीकत है अल्लाह दी कसम है असां ते पैदा ही कोन होया ऐसे ते हूं टाइम ही जगह ते हालात कह रहे हैं। पूरी दुनिया तो लोग पढ़ाने वास्ते वहां भजरा पूरी दुनिया च मशहूर है। सिर्फ एक कुरान दी खिदमत वाले मर्द मुजाहिद दी वजह तो रस्ते हूं टाइम तो मेरे ख्याल रस्ते ही का ना हो से आज ये हालात हैं तो हूं टाइम क्या हालात हो से। अल्लाह कितनी इसना देते हैं पूरी दुनिया च रब्बे कायनात ने नाम बुलंद कर छोड़ा। अल्लाह खालिक कायनात फरमाए अफमन शरह अल्लाह सदरहु लिल-इस्लाम फहुवा अला नूरिम मिर रब्बिह। रब्बे कायनात फरमाए मेरा सोना पैगंबर जिंदा अकीदा कुरान वाला अमल तेरी सुन्नत वाला अगर चले जमीन ते जुतियों की खिसकाट में जन्नत सुना छुड़े ना और सोनिया इतना ना बुलंद कर छोड़ेगा, इतना ना बुलंद कर छोड़ेगा, मकाम बुलंद कर छोड़ेगा, शाना बुलंद कर छोड़ेगा। अल्लाह फरमाया अफमन शरह अल्लाह सदरहु लिल-इस्लाम फहुवा अला नूरिम मिर रब्बिह। अपने अंदाज के अंदर समझावन के तौर पे माना करन लगा। अल्लाह फरमाए सोनिया जिहदे अमल के अंदर तेरी सुन्नत मौजूद, अकीदे के अंदर कुरान वाला अकीदा मौजूद है, दिलो दिमाग के अंदर कुरान की मुहब्बत मौजूद है, फहुवा अला नूरिम मिर रब्बिह। चले ते मेरी रहमत दे साए तले, फिरे ते मेरी रहमत दे साए तले, खावे ते मेरी रहमत दे साए तले, पीवे ते मेरी रहमत दे साए तले, उठे ते मेरी रहमत दे साए तले, सुमे ते मेरी रहमत दे साए तले। ओदा बोल, ओदा चाल, किरदार, गुफ्तार, अनवार, अकमाल, अमाल सारे दे सारे मेरी रहमत दे साए तले ना। इनी तफसील अर्ज करन लगा ही वास्ते आमना दे लाल इमामुल अंबिया, खतीबुल अंबिया, रईसुल अंबिया, खातमुल अंबिया सय्यदना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम फरमाए ओ मेरी उम्मत वाले आबिद सारी रात इबादत करेंदा रहे, सारी रात नफला पढ़ेंदा रहे, सारी रात अल्लाह अल्लाह करेंदा रहे। एडो मौलवी साहब जिनको कुरान दा माने दा पता, मतलब दा पता, अकीदा कुरान वाला सारी रात सुता रहे। आमना दे लाल फरमाया मैं को रब फरमाया सोनिया अपनी उम्मत को दसा दियो यो आलिम दा सुमना आबिद दी इबादत तो कई हिस्से बेहतर। हुण अपने बाले को मौलवी बने सो जी, बने सो अपने बाले को मौलवी
توجہ ایمان والے عرض پہ کریں ہم خالق کائنات فرمایا فمن شرح اللہ صدرہ للاسلام ابو رب کائنات فرمایا میرا سونا پیغمبر میرا لاڈلا پیغمبر جنہیں کو قرآن نال محبت کوئی نہیں قرآن نال پیار کوئی نہیں فَهُوَ عَلَى نُورٍ مِّن رَبِّهِ فَوَيْلٌ لِلْقَاسِيَةِ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ اپنے انداز اچ مانا کرن لگا جے قرآن پڑھا بنے دل گھٹے وینن جے قرآن دا آغاز ہوئے دل گھٹے وینن یارے بڑے عجیب آگن سارے چیزیں تے پانی پھیری رکھ دیں اللہ فرمائے سونیا ایوں جا قرآن نال محبت کرن والا ایوں جا خوش نصیب تے عزت والا کوئی نہیں تے جرا قرآن پڑھا ونجے دل گھٹیا ونجے کمزور تھیا ونجے اور چہرے تے تیوریاں ونجن ایوں جا بدبخت دنیا دے اندر بیا کوئی نہیں اللہ کی میں اللہ فرمائے اون دی سیرت دیا اون دی صورت دیا اون دے بول چال دیا میں رب قرآن اچ قسمہ کھڑا چاہنا جے قرآن نال محبت کوئی نہیں تے میں رب اعلان پہ کرنا اولائکا لعنت اللہ بے مقام تے رب کائنات فرمایا کمثل الکلب او میرا سونا پیغمبر ایک کتے تو زیادہ بدتر نہیں القردۃ والخنازیر اے سور تے باندر تو زیادہ بدتر اولئک کالانعام بل هم اضل اے پلیت جانوراں تو زیادہ بدتر جنہاں کو میرے قرآن نال پیار کوئی نہیں قرآن نال محبت کوئی نہیں اللہ فرمایا اولئک هم شر البریہ علماء جانن شر شرارہ تو کیا مانا اللہ فرمائے سونیا ایو جا لفنگا دنیا دے اندر بیا کوئی نہیں ایو جا کمینہ دنیا دے اندر بیا کوئی نہیں ایو جا کمزور دنیا دے اندر بیا کوئی نہیں ایو جا بیمان دنیا دے اندر بیا کوئی نہیں جرا میرے قرآن کو پسے پوشت سکیا ہویا ہے میرے قرآن دے مطابق اپنا عقیدہ نہیں بنے دا میرا پیغمبر آپ دی سنت دے مطابق اپنا عمل نہیں بنے دا میں اللہ اعلان کرتے آدھا انتحبت اعمالکم عبادتہ بھی کردہ رہے اللہ اللہ بھی کردہ رہے جبے کبے بھی پائی رکھے میں اللہ کو دی عبادت دی کوئی ضرورت بھی نہیں بے مقام تے اللہ فرمائے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اللہ دا قرآن ہے اللہ دا قرآن ہے توجہ ایمان والے جے قرآن نال محبت رب دے کاغذاں دے اندر عزت والا مقام والا شان والا رتبے والا منزلت والا معرفت والا بلندی والا جے رب دے قرآن نال پیار ہے محبت ہے جے رب دے قرآن نال پیار کوئی نہیں اللہ فرمائے سونیا ول میں اعلان پہ کرے نا من اعرض عن ذکری اپنے انداز اتمانا کرن لگا واہ بھجنا والو میرے جملے ذرا دل دی کھڑکیاں تے نوٹ کرتے بنا ہے شاید زندگی وفا نہ کرے اللہ فرمائے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي اپنے انداز اتمانا کرن لگا اللہ فرمائے سونیا موبائل چلاون دائیں مسلمان کریں ٹائم موجود ہا میرے قرآن پڑھن دا ٹائم نہ ہا فیس بک تے ساری رات تے لگا رہا ہے پر میرے قرآن دیکھو ٹائم دیوان واسطے کنے وقت کوئی نہ سارا نہیں اخبار تے پڑھدا رہا ہے سیاسی گفتگو تے لگا رہ گیا ہے ساری رات ڈرامے تے دیکھدا رہ گیا فلماں تے دیکھدا رہ گیا ہے اخباراں تے پڑھدا رہ گیا گپاں تے مریندا رہ گیا ہے کئی گھنٹے ہوٹل تے بیٹھے گفتگو تے کریندا رہ گیا ہے خواہ بڈھڑا خواہ جوان ہا مرد ہا عورت ہی بچہ ہا بوڑھا ہا بیمار ہا تندرست ہا باقی وقت ملتے رہ گئے قرآن پڑھا
پڑھن دا ٹائم کوئی نہ ہا، قرآن سمجھن دا ٹائم کوئی نہ ہا۔ اے قرآن کو سمجھے صرف چمن واسطے، اے قرآن کو سمجھا صرف قسم چاون واسطے، اے قرآن کو سمجھا صرف سر تے رکھن واسطے، اے قرآن کو سمجھا صرف الماریاں دی اندر سجاون واسطے، اے قرآن دے چھی چھی تے دا نسخے رمضان المبارک دی اندر کھن کریں تے مسجد دی اندر تے رکھیں دا رہ گیا، پر قرآن نے پڑھدا رہ گیا، قرآن کو چمے دا تا رہ گیا، پر قرآن سمجھدا نہیں رہ گیا، قرآن کو سر تے چاہی رکھیا پر قرآن کو اپنے دل و دماغ دی اندر جا نہیں لیتی۔ اللہ فرمائے سونیا جے میرے قرآن کو بھلا دیتا ہے، میں اللہ اعلان کر دیا دا میں کو دو عذاب دے سا، ایک دنیا دی اندر ایک مرن تو بعد میرا اللہ دنیا چکیرا عذاب ہے۔ اللہ فرمائے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اپنے انداز اچ مانا کرن لگا، جے میرا مانا تو کو سمجھ آونے، مطلب سمجھ آونے تے اکیلے بہ کریں تے کلے بہ کریں تے سوچا کہ ضرور اے سارے اندر تے غلطی نہیں پائی ویندی، سارے اندر ایک قصور تے نہیں آ گیا، اساں ہوں عذاب دے اندر مبتلا تے نہیں ہو گئے۔ قرآن پڑھان دا ٹائم کوئی نہیں، موبائل چلاون دا مسلمان کنے ٹائم، قرآن پڑھان دا ٹائم کوئی نہیں، اخبار پڑھان دا مسلمان کنے ٹائم، قرآن سمجھان دا ٹائم کوئی نہیں، ڈرامے دیکھان دا، وی سی آر دیکھان دا، فلماں دیکھان دا، گفتگو کران دا، باہر ٹائم دیوان دا، محفل سجاون دا ٹائم تے ہے، پر قرآن دا پڑھان دا، قرآن سمجھان دا ٹائم کوئی نہیں۔ رب کائنات فرمائے والا حشر من أعرض عن ذکری فإن له معیشة ضنکا۔ میں مال بھی دے سا، اولاد بھی دے سا، کوٹھیاں بھی دے سا، کاراں بھی دے سا، پیسے بھی دے سا، بلڈنگاں بھی دے سا، دنیا دیا ساری آرائشاں دے سا، پر زندگی دی تنگ کر چھڑے سا۔ سمجھ نہیں آئی؟ عام طور تے بندہ آدھے میاں پیسے نال سب کچھ بن دے، آخ دن نہیں ہے تھوڑے پاس آخ دے من نہ آخ دے من، ویسے عام مقول ہے کہ پیسے نال قرآن تو پوچھ دو، اور میں وہ اپنے اندازے چھوئی آیت دمانہ کرن لگا والا سوچ گئے ہے جو پیسے نال سب کچھ بن دے، کچھ نہیں بندا، رب دے قرآن تو علاوہ کچھ بھی نہیں بندا، اللہ دے قرآن کو سینے نال بلا سب کچھ بن دے، نبی دی سنت دے مطابق عمل کر سب کچھ بن دے۔ توجہ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ میرا اللہ فرمایا سونیا مال موجود، اولاد موجود، بیوی موجود، بچے موجود، کوٹھیاں موجود، کارا موجود، کمرے دی اندر کئی کئی اے سی لگے ہوئے موجود، نرم تے گرم بسترے موجود، پر نیندر چھک گی دیم سکون کوئی نہیں۔ ڈاکٹر کنے گیا بیٹھے، ڈاکٹر صاحب مہربانی کرو ہاں، ساری رات کروٹاں بدل دیاں گزر ویندی ہے، ساری رات بے چینی تھی ویندی ہے، ڈی کو تے چلو میں کوئی نہ کوئی کم کر گھننا، دوستیں بہ گھننا، کوئی محفل سجا گھننا، رات اکیلی ہوندی ہے، میں کو نیندر نہیں آمدی، مہربانی کرو ہاں، کوئی نیندر دیاں گولیاں تے چا دیو ہاں، بیڈ موجود ہیں، بستر موجود ہیں، نیندر کوئی نہیں، اور اے سی موجود ہیں، نیندر کوئی نہیں، سردیاں دی اندر ہیٹر موجود ہیں، پر نیندر کوئی نہیں۔ اللہ فرمائے میں ای طرح دی زندگی تنگ کر چھوڑے نا، مال موجود ہے، کھاون تے پابندی، ڈاکٹر آخری تے خبردار چودھری صاحب، ملک صاحب، خان صاحب، جام صاحب، میاں صاحب، خیال کرنا تو کو شوگر تھی گیا چینی نہیں کھاونی، تو کو بلڈ پریشر تھی گیا جی نمک نہیں کھاونا، خیال کرا تو کو کسٹرول تھی گیا گوشت نہیں کھاونا، خیال کرنا تھنیاں چیزاں بھی نہ کھاونے، ہون دے باوجود کھاون تے پابندی میں لا دیتی ہم، حالات تنگ کر دیتے ہیں، اولاد تے موجود ہے، جرے پاس منہ کڑھیں دے لوگ آدم دیکھو میاں چودھری بڑا بڑا پھردہ ہے، ملک بڑا پھردہ ہے، خان بڑا پھردہ ہے، اولاد دی تربیت نہیں کی تھی، بال کی میں نکمے تھی گن، اوارے تھی گن، کئی ملے کئی بال دے طرفوں شکایت، کئی ملے کئی بال دے طرفوں شکایت، گاڑیاں بھی موجود، کوٹھیاں بھی موجود، جیب سے پیسے پاتے ہوئیں پر سکون کوئی نہیں، اگو پچھو دیکھ دے میاں میرا باڈی گارڈ ریفل چاہتے ودے یا نہیں ودا، شاید میری زندگی دا خطرہ، کوئی گولی نہ مار دے رہے، کوئی میں کو مار نہ چھوڑے۔ اللہ فرمائے میں زندگی دا سکون چھک گنسا، انہیں مقابلے دے اندر قرآن نال محبت
پڑھن والے قرآن سمجھن والے قرآن دے مطابق اپنی زندگیاں گزارن والے عقیدہ بناون والے انہاں چٹائیاں تے سم ونجن نیندر گھیر ویندی ہے قاری صاحب زور نال قاری ظاہر محمود صاحب زبردستی اٹھے نے پترو اٹھو سویرے دی نماز دا ٹائم تھی گیا جے ظہر دے ٹائم تو پہلے 11 بجے بچے کو چھٹی تھی ہے بال بھی سم گئے قاری صاحب بھی سم گئے چٹیل میدان دے اتے کوئی ڈر نہیں باڈی گارڈ دی ضرورت نہیں اگر لائٹ چلی گئی ہے پکھے بھی بند تھی گئے اے سی تے ہن بھی کوئی نہ والی بال سکون نال ستا پہ قاری صاحب سکون نال ستا پہ ظہر دی اذان بھی ہوندی ہے قاری زاہد محمود اٹھے دے بدن اور میرے پترو اور قاری صاحب اٹھو نماز دا ٹائم تھی گیا اتنی سکون نال زندگی ہے اینو کھاون پیون دے حالات ہی ہو جے بڑے ہوئے دال آئیے اے مسافر بچہ کھندا بیٹھے گوشت آئے کو کوئی شادی پرواہ نہیں رات دیاں بچیاں ہویاں روٹیاں سویرے کو چا دیتن پرواہ کوئی نہیں نہ پیٹ چ مروڑے نہ درد نہ گیس نہ معدے دی تکلیف ہے نہ کوئی طبیعت خراب ہے اللہ فرمائیں کیوں ہی واسطے میں اللہ اعلان کرتے آنا افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربہ ایک کھمدا بھی رہے تو میری رحمت نال کھمدا رہندا ہے ماں پی شفا دے بندوبست کریندا رہے نا یہ قرآن نال محبت کوئی نہیں سکون کوئی نہیں جھگڑے بھی موجود بھراتے موجود ہے پر محبت کوئی نہیں توجہ بھراتے موجود ہے پر محبت کوئی نہیں پیو تے موجود ہے پر باپ پتر کو پیو نال پیار کوئی نہیں اماں تے موجود ہے پر پتر کو اماں نال پیار کوئی نہیں جے قرآن والا عقیدہ ہے قرآن نال محبت ہے پتر ہاتھ باتے کھڑا ہوئے خوشی دے موقع تے بھی تے غمی دے موقع تے بھی انہی ایک مثال دے مان لگا توجہ تھکے تے نہیں ہو قاری صاحب میرے ذمہ ٹائم کہنے لگا میں ویسے ٹائم دا بڑا پابند ہاں لیکن ایک گال ضرور کیتی ہم کہ حضرت میری عادت ہے نہ تھک دا نہ تھک آنڈے نا یہ میں پتہ ہے جلے تھکان بہت سو توڑی تھکاوٹ تو پہلے میں خود باس کار چھوڑے نا اچھی ایک باری سبحان اللہ آخری ہوتا اللہ امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء خاتم الانبیاء دوہی جہانے دا سردار پیغمبر دوہی جہانے دا دلہات دلہار پیغمبر سیدنا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا دی قیامت دا ہوئے جنہی ویلے سارے نفس و نفسی دی عالم دی اندر ہوئے ہر کئی کو اپنی پئی ہوئی ہوئنی ہے ہر آدمی اپنے اندر غرق ہوئے او دی منادی آواز رے سے یقال لصاحب القرآن او قرآن نال محبت کرن والو او قرآن نال پیار کرن والو او قرآن پڑھن والو قرآن سمجھن والو قرآن دا آواز کرن والو قرآن دیا تفسیراں کرن والو قرآن دیا خدمتاں کرن والو دنیا دی اندر میں تو کو عزت دیتی ہم اور آخرت دی اندر بھی میں تو کو عزت دا دینا آؤ میں اللہ اعلان کر دیا دا او قرآن پڑھن والو سارے نفس و نفسی دی عالم دی اندر سارے کو اپنی پئی ہوئی ہے تو سب میں کنے آ ونجو میرے قریب تھی ونجو یہ ہونٹا ہی تے مگر کوئی ایم پی ایم این اے کوئی وزیر چاکھے او فلانا ذرا میں کنے آپ بندہ کتنا خوش تھی ویندے یار میں کو وزیر سڈیا میں کو بادشاہ سڈیا میں کو ایم پی اے سڈیا ایم این اے سڈیا ذرا دیکھیا ہوں ٹائم قرآن والے دی کتنی عزت ہے کتنا وقار ہے جے کو تو کچھ ہے سمجھدا ہی نہیں جو مولوی تے کچھ بھی نہیں قرآن پڑھن والا تے کچھ ایک جملہ آ گیا ہے قدرتی ذہن دے ہوتے ہیں بغیر آنکھیں گزر ونیا چنگا نہیں لگدا مولوی کو بھیجا ہے بچے کو بھیجا مدرسے پڑھان واسطے قاری زید صاحب کا نے بھی پڑھاؤ بال کو تے چاچا آ گیا ہے نانا آ گیا ہے ڈاڈا آ گیا ہے قریبی رشتہ دار دوست آ گئے کملا تھی گئے یار پتر کو مدرسے بھیج چھوڑی قاری زید صاحب کا نے کھاؤ سے کیا اکھیندن کیا نہیں آدھے مولوی جو بڑھنا بھی کھاؤ سے کیا عجیب دوغلی پالیسی ہے دوغلی پالیسی ہے انگریز تو آدھے ذہن دے ہوتے قرآن دے خلاف حالات تو ذہن دے ہوتے اتنا بھریس کے تو سوچن کدی سوچے ہی نہیں ہوں میں سوچ میں نہ پہ جملہ وہ کیا آکھے
کیا کھم سے آکھے سے کیا کھم سے مولوی صاحب منکر زید صاحب بیٹھے میں بیٹھا ہوں کھم دے بیٹھوں حد نامراد مولوی رج دے ہی نہیں آخ دن نہیں آدھے پہلے تو آپ آکھیا جو کھم سے کی میں ہونا تو رجدہ نہیں اللہ دی قسم حقیقت گالے رب ایوں جا کھمیں دے جو سارے وہم و گمانے چی نہیں ہوندہ ایوں جا کھمیں دے اللہ جو وہم و گمانے چی نہیں ہوندہ حضرت کراچی وجنر تھے میرا خطاب واسطے استاد سارے نالن اون آدمی نے کھانے جلے رکھے نا اللہ دی قسم خانہ خدا بیٹھا میں پریشان تھی گیا بھی کیڑی شے کیا نال کھوی سے اتنے قسم دے کھانے بھی کیڑی شے کیا نال کھوی سے تے آپ پھکے جے چاول چاہ کریں تے بیٹھے استاد میں کہوں کہ پوچھائیں کیوں نہیں کھمدا میں کہ حضرت آپ کیوں نہیں کھاتے جناب اکھن لگا مفتی صاحب اللہ دی قسم ہے 20 سال تھی گئے سوائے چاولیں تو کچھ نہیں کھا سکتا میں کہ اللہ تیرا شکر ہے ان کو دے تے روکی بیٹھی سا کو میں زورے نال کھویندا بیٹھی سبحان اللہ قرآن علیہ کو اللہ زورے نال کھویندے توجہ ہے کدی کا نہیں سنیا جو مولوی بھوک ہڑتال کیتی ہو ویسے کدی سنیا وے نہیں ڈاکٹر بھی کیتے وکیل بھی کیتے ساری دنیا والے نوکریاں والے کریں دن بابا تنخواہ تھوڑی ہے مولوی کرے نہیں آدھا تنخواہ تھوڑی ہے میں جنازہ نہ پڑھے سا تنخواہ تھوڑی ہے سویرے دی نماز میں نہیں پڑھا منی کرے نہیں آدھا توجہ ہے اچھی سبحان اللہ کو میں شروع کرا امام الانبیاء خطیب الانبیاء فرمائے رب کائنات فرمائے یقال لصاحب القرآن قاری صاحب آ گیا حافظ صاحب آ گیا شیخ القرآن آ گیا شیخ التفسیر آ گیا امام المفسرین آ گئے توجہ کرنی ہے جی اللہ کیا کھڑا چاہ دے ہو اللہ فرمائے سن یقال لصاحب القرآن اقرا او ذرا ہون قرآن پڑھنا تو دنیا دے اندر قرآن سنے گا ہمیں کئی ویلے میاں والی دے علاقے دے اندر کئی ویلے بابھجرہ دے علاقے دے اندر کئی ویلے دنیا دے کئی کونے تھے اور آج میں رب آدھا تو قرآن پڑھنا اللہ آپ بیٹھا سوگا اللہ میاں قرآن پڑھا تے صحیح تیری رضا مقصود ہے اللہ میں جتنا قرآن دا باز کرے دا رہ گیا قرآن پڑھ دا رہ گیا قرآن پڑھے دا رہ گیا قرآن سن دا رہ گیا قرآن سنے دا رہ گیا قرآن نال محبت کی دیم ربا تیری رضا مقصود ہے اللہ ایو دل دے اندر آتا ہے کنو بدلہ گھنسا آتا ہے کنو انعام گھنسا اللہ میاں او انعام کتا ہے او بدلہ کتا ہے میں قرآن اور مفت دے اندر تے پڑھنا کوئی نہیں اللہ فرمائے سے اقرا ورتت ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلک عند آخر آیت تقرأها او قاری صاحبہ سونا سونا کر دے قرآن پڑھ داوان ٹھا ٹھا تے قرآن پڑھ داوان جنت دے درجے تے چڑھ داوان جتھا آخری آیت تے پہنچے اتھے تیرا مقام ہے توجہ ایمان والے تورے زمینے کو جھنجوڑنا چاہنا قاری صاحب حتبت تے کھڑا ہویا شیخ القرآن حتبت تے کھڑا ہویا شیخ التفسیر حتبت تے کھڑا ہویا حافظ قرآن حتبت تے کھڑا ہے اللہ میں نہیں قدم رکھیں دا جنت سامنے نظر پہ اندی ہے اللہ باوجود جانن دے پوچھ دن قاری صاحبہ خیریت جنت چنگی نہیں لگ دی اللہ ڈاڑھی سونی لگ دی پئی ہے جنت دے محل چنگے نہیں لگ دے اللہ ڈاڑھے سونے لگ دے پن اللہ فرمے سن کیا ہورا چنگیاں نہیں لگ دی ہاں اللہ ڈاڑھیاں سونیاں پہ لگ دن باغات ڈاڑھے سونے پہ لگ دن اللہ فرمے سن وال قاری صاحبہ کیوں نہیں بھی ویندا قاری ہاتھ بتے کھڑے آدھے اللہ دنیا دے اندر تو سکھایا ہوئی تیرے قرآن دے اندر ہاں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ تیرے قرآن دسایا والدین دا ادب کرنا ہے اگوں نہیں ٹرنا والدین تو پہلے بہونا نہیں انہیں دی گال ٹوکنی کوئی نہیں اللہ دنیا دے اندر ابے کروں ڈردا رہ گیا ہاتھ بتے کھڑا رہ گیا اللہ اج ابا بھی تلے اما بھی تلے میں جنت دے اعلی مقام وچ چڑھ ونجا اللہ میں کو ٹھاندا کوئی نہیں سبحان اللہ
تفصیل دے اندر نہیں ونجنا چاہتا، صرف تورے ضمیرے کو جگہ بنا چاہنا۔ اللہ کرے میری گال تورے ذہن بہ ونجے، انشاءاللہ میری نجات واسطے بھی، قاری صاحب دی نجات واسطے بھی، تو سارے دی نجات واسطے کافی ہے۔ توجہ، مثال دیوان لگا، جنت حوراں باغات، تفصیل دے اندر نہیں ونجنا چاہتا، اتنی اعلیٰ چیزاں۔ قاری صاحب کھڑے، حافظ صاحب کھڑے ہاتھ بدھی کھڑے، مولوی صاحب کھڑے ہاتھ بدھی کھڑے، اللہ نہیں میں ویندا، کیوں؟ تو انہوں نے پوچھنا پہ کیوں؟ ابا تلے اما تلے میں اتے میں کو ٹھاندا نہیں۔ دوجی مثال دیوان لگا، پتر کو بنائیے ڈاکٹر، میں دنیا دی تعلیم دے خلاف نہیں، لیکن نال قرآن دی تعلیم ضرور دیں۔ ڈاکٹر بنائی، انجینئر بنائی، پیو دے پترا ماں دی پترا تھوڑی دیر تک کھڑ ون، ساری زندگی دا آخری سا ہے، کوئی پتہ نہیں، شاید اساں دنیا تو ٹور ونوں۔ اما مریض بیٹھے ہوئے ہیں، میں ان کو دیکھن واسطے ونجنا ہے، ان کو مریض نظر نہیں آمدے، ان کو فیس بھی نظر آمدی ہوندی ہے۔ جے مریض نظر آویا تو سرکاری نوکری جن دی لگی ہوئی ہے، ہسپتال پوری ڈیوٹی دے وے ہا، وہ باہر کلے نے نہ کھولے ہا۔ اگر کوئی ڈاکٹر بیٹھے تو ہاتھ بات تیار کرنا لگا، سچا گل ہی سچا ہے، کوڑیا نہیں۔ او ڈاکٹر دی گال جیرا قرآن تو کو رہا ہے، او انجینئر جیرا قرآن تو کو رہا ہے، ہاتھ باتیں کھڑے، ماں ہاتھ بدھی بیٹھی ہے، پترا رک، اما نہیں۔ یہ 300 یا 500 فیس دے پچھوں ماں کو روندا ہویا چھوڑی ویندے، او پوری جنت قربان کیتی کھڑے اما دے قدمے دے ہوتے، سبحان اللہ، ابے دے قدمے دے ہوتے، اتھائی بس نہیں۔ اور اے تے پیو ماں منافقت کھڑا کریں دے، جیرے پتر کو قرآن نہیں پڑھایا، اگر میں غلط ہاں تو سمیں کو روک سکتے ہو، جیرے پتر کو قرآن نہیں پڑھایا، قرآن دی تعلیم نہیں دیتی، اور پیو ماں منافقت کھڑا کریں دے، زندیاں بھی تے مرن تو بعد بھی۔ ابا فوت تھی گئے، ان کو غسل نہیں دے منڈا آمدہ، غلط پہ آگدہ، مولوی صاحب مہربانی کرو میرے پیو کو غسل دے دیوا، کیوں پیو تیرا ہے یا مولوی صاحب دا ہے؟ فیصلہ کر، جنازہ مولوی صاحب پڑھاؤ، تو پڑھا، میں کو امدہ نہیں، ڈاکٹر بن گئی، انجینئر بن گئے، جنازے دی دعا نہیں امدی، جنازے دے فرض نہیں امدے، نہیں امدے جنازے دے فرض، دعا نہیں امدی، ہاتھ بتے کھڑے تھیا، چلو اتھا نکل گئیں، ہون دعا تا کریں ہاں، مغفرت دی قبر دے اتے کھڑا ہوئیں، کوئی قرآن دی تلاوت تا کریں ہاں، گھر بیٹھے ہی ابے واسطے مغفرت دی دعا تا کریں ہاں، چاہ نماز پڑھی ابے واسطے مغفرت دی دعا تا کر، پتہ ہی کوئی نہیں۔ جیری دعا عام رواج عام طور تے سارے معاشرے چلی ہوئی ہے، نماز علی دعا رب جعلنی مقیم، ہی دا مانے دا پتہ کوئی نہیں کہ اما ابے واسطے مغفرت دی دعا دے الفاظ کہہ رہے ہیں، کریں دے منافقت کا نہیں کریں۔ مولوی صاحب میرے پیو واسطے دعا کرو، میں کپڑے نہ جوڑا دینا پیا، ایمان نال دسو پتر دے دلوں نکلی ہوئی دعا تے مولوی دی دعا اچ فرق ہے یا نہیں؟ جے کو دکھ لگ دے نا، درد جے کو تھی نا، دلوں آواز ہوں دی نکل دی ہے، مولوی دا کیا ہے، وہ ٹھیکا نہیں چاہتا۔ اپنے پترے کو قرآن پڑھے سو، پڑھے سو، توجہ اچھی سبحان اللہ کو میں شروع کرا۔ امام الانبیاء، خطیب الانبیاء، رئیس الانبیاء، خاتم الانبیاء، سیدنا محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائے، اللہ فرمائے سن او حافظ صاحبہ، قاری صاحبہ، مولوی صاحبہ، اے سامنے دیکھیں ابا بھی امدہ پہ، اممہ بھی امدی پہیے، سر دے اتے نورانی تاج پاتا ہویا ہے، توجہ توجہ ایمان والے، اممہ تے ابا سجے تے کھبے کھڑے تھی گن، اللہ فرمائے وانج ہون جنت دی اندر، جنتی آدمی، حافظ آدمی، قاری آدمی، مولوی صاحب ہاتھ باتے کھڑا ہویا، اللہ مہربانی کر رہا میں جنت دی اندر قدم نہیں رکھیں دا، اللہ فرمے سے باوجود جانا دے خیریت ہے، ہون کیا تھی گئی، اممہ بھی آ گئی، ابا بھی آ گیا، انسان لالچی طبیعت دی اندر ہے، ڈٹھے بغیر محنت تو اللہ میری مرادہ پوریاں کر چھوڑے، آکسی اللہ سیاں میں قرآن پڑھن بے نام میرا بھرا دا، ابا تو قرآن پڑھا تیرے حصے دا کم میں کرے سا، میں قرآن پڑھن ویندہ ہم میری بھیڑ میرے
واسطے روٹیاں پکا پکا تے رکھیں دی ہے. میں قرآن پڑھن وینا میرا چاچا میرے نال ڈاڈا پیار کریں دا ہاں, میرا ماما میرا متھا چومیں دا ہاں. میں قرآن پڑھن وینا میرا دادا تے دادی نانا تے نانی دعا واسطے ہاتھ کھڑے کر چھڑے نیان. اللہ ایمان والے تے ہم مواحد تے ہم, پر ربا کمزوریاں ہم گناہ تھی گئے ہم قصور تھی گئے ہم. آج او میری اکھی دے سامنے جہنم وچ اپنے گناہ دی وجہ تو پہ وینن. اللہ میں جنت دی اندر پہ وینا. ربا میں کو سکون کوئی نہیں, مہربانی کر رہا ربا میرے قرآن دی خاطر تیرے قرآن دی خاطر میری ان خدمتاں بھی کیتن ربا میری عزتاں بھی کیتن. اللہ اے جہنم میں چلے ونجن انصاف کوئی نہیں. اللہ فرمائے سن حافظ صاحب ون اتنا آدمی دے منہ تے ہاتھ رکھنا تیرا کام ہے, جنت دا ٹکٹ دیونا میں رب دا کام ہے. دوجی حالت ذرا دیکھے نا, اگر قرآن نال محبت عزتاں بھی ملن, قرآن نال محبت نہیں تے دنیا تنگ کر چھوڑیے. قرآن نال محبت تے جنت دا اعلی مقام میں ابا بھی اما بھی نالن. اگر قرآن نال محبت کوئی نہیں, اللہ فرمائے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. او بھی قیامت دے میں کو اندھا کرتے اٹھاونے ہے, اکھاں دا نور چھک گننا ہے, دید چھک گننی ہے. اے اکسی اللہ قال رب لم حشرتنی اعمیٰ. میرا پالن والا اللہ میری اکھاں کتھاں گیا, اللہ میری اکھاں کوئی نہیں نظر نہیں آندا. اللہ قال رب لم حشرتنی اعمیٰ. اکسی اللہ قد کنت بصیرا. میرا اللہ دنیا دے اندر تے میں دیکھ دا ہم میں کو پتا وہاں بھجنا دا علاقہ کتھا ہے, میں کو پتا تھا کیری گلی کیرے پاسے ویندی ہے, میرے اگو کون آ گیا ہے, سامنے کون کھڑا ہے. اللہ میں دیکھ دا ہمی ہونے میری نگاہاں ختم تھی گیا. اللہ فرمائے سن قال کذالک, اور دنیا دے اتے تے میں تے کو اکھاں دیتے ہم کہ میرے قرآن کو دیکھے میرے قرآن کو پڑھے میرے قرآن کو سمجھے تو میرے قرآن کو پسے پشت سچائی. کالا کذالک ہون ایویں تا ایویں وارے دا جھا رہی, اپنے انداز اجمانا کرن لگا ہون وارے دا جھا رہی. دنیا تے تو میرے قرآن کو بھلایا ہوئی, آج میں بھی تے کو بھلا چھوڑے می. دنیا بھی تنگ تھی گئی, آخرت بھی تنگ تھی گئی. توجہ ایمان والے, جے قرآن نال محبت ہے. اللہ فرمائے افمن شرح اللہ صدرہ للاسلام. جے قرآن نال محبت ہے, عزتاں بھی عطا کیتن, مقام بھی عطا کیتن. اللہ کی ہو جیاں عزتاں دیتے نہیں جنہ اللہ اتنی عزتاں کیویں دیاں دیتے نہیں. اللہ فرمائے میں اعلان کر دیا کہ اولئک هم المؤمنون حقا. انہاں دے ایمان دیاں گواہیاں میں اللہ آپ دیتن. اولئک هم الراشدون, اولئک هم المفلحون. حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. اللہ اتنا مقام, اتنیا قسمہ, اتنیا شانہ ربا انہوں نے ایمان دیا گوائیاں پیادے نہیں. اللہ انہیں خاص گال کے رہی, اللہ خاص عمل کے رہا. اللہ فرمائے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتنا. رب کائنات فرمایا او میرا سونا پیغمبر, میرا لاڈلا پیغمبر, اپنی امت کو دسا دیو جلے انہیں دے سامنے قرآن پڑھا ونے او ٹائم اللہ کنو ڈر وینن, اللہ کنو خوف کھا وینن, اللہ دیا آیتاں دے اتے غور کرینن, قرآن نال محبت
محبت اتنی ہوندی ہے اور جیندی قرآن نال محبت تھیندی رہ گئی، قرآن نال پیار تھیندا رہ گیا، او دے تذکرے بھی، ایمان دے تذکرے بھی اللہ اپنے قرآن وچ بیان کیتے۔ انسان تے انسان رہ گئے اگر جننے کو بھی قرآن نال پیار تھی گئے، عقیدہ قرآن والا چاپنا ہے، اللہ سورت دا نام بھی جننے دے نال رکھے۔ آئینہ واقعہ مشہور، اشارہ کرن لگا وقت قلت دی وجہ تو عرفان صاحب کیونکہ گھڑی ڈیک گئی تھی، خطیب دے چار رکھی ہوں نے گال ذہن تے رکھا ہے، اچھی سبحان اللہ چھوڑ بھائی۔ آمنہ دلال امام الانبیاء کھڑے ہوئے نماز کھڑے پڑھے اینو قرآن تے زبان صاحب قرآن دی اللہ دے پاک پیغمبر کھڑے جن دی جماعت ٹردی قریب آئی ہے، عربی دانن عربی سمجھدے ہن، عربی سنے ہوئے ہن، مانے دا پتہ ہا۔ آمنہ دلال پر دیکھیں فرما اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اے قرآن سن دے کھڑے اپنے دل و دماغ دیا تختیاں سیدھیاں کیتیاں ہوئے، عربی دان سمجھ دے کھڑے، ایو دعویٰ آمنہ دلال کھڑے کرے، اللہ دی وحدانیت دا اعلان کھڑے کرے، رب دی ربوبیت دا اعلان کھڑے کرے۔ تفصیل دی اندر نہیں مننا چاہنا، جلے واپسی آئے اپنے گروہ کنے اپنے وڈے کنے آ کری تے آکھن لگن آج تے اساں بڑی عجیب چیز سنتے آئے ہیں، اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا، اساں عجیب کلام سنتے آئے ہیں، ایو جا قرآن سنتے آئے ہیں، حالانکہ سا تورات بھی پڑھی، انجیل بھی پڑھی، زبور بھی پڑھی تے سنیے، پر ایو جی نہیں سنی جیو جا آمنہ دلال تو قرآن سن کے آئے ہیں۔ اگر صرف سنن تک موجود ہوندہ، سنن تک گال ہوندی، اللہ قرآن اچ کدیں بیان نہ کرے ہا۔ توجہ، سنن تک صرف نہیں، آکھن لگے لچھا ذرا دسا ہوا ہے کیا؟ ابو جن آکھن لگن جیرے قرآن آمنہ دلال کنو سن کے آن آدمی یہدی للرشد فآمنا بے، اے قرآن ہدایت والا، قرآن ہدایت والا ہے، راہ دکھاون والا ہے، ہی واسطے اللہ فرمائے ہدی للمتقین، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، ذالک الکتاب لا ریب فیہ۔ اے جڑیاں تو دعاواں کھڑا نماز وچ منگ رہی، اللہ اہدنا الصراط المستقیم، اللہ سدھا رستہ دکھا۔ اللہ فرمائے جے سدھا رستہ دیکھنا ہی میرے قرآن والا، کیونکہ یہ ہدایت دیون والی ہے۔ اینو جنہ بھی قوم کھن لگی یہدی للرشد فآمنا بہ، اے اتنی ہدایت والی ہے، تساں گواہ تھی ونجو، اساں تساں کو گواہ بناتے پہ آکھ دے ہیں، اساں ایمان کھنائیوں۔ سبحان اللہ۔ اگر اتنے تک بھی گال روک چھوڑیں دے ول بھی اللہ قرآن بیان نہ کریا۔ توجہ، رب کو سب تو زیادہ توحید پسند ہے، بولیں گے کیوں نہیں؟ رب کو سب تو زیادہ توحید پسند
آخر لگے یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا ولن نشرک بربنا احدا گواہ تھی ونجو اسا شرک تو توبہ طیب تھی گیا ہے اللہ دی کوئی صفت کئی غیر چ نہیں سمجھنی اللہ دی ذات چ شریک بھی نہیں کرنا اللہ دی صفات چ کہیں کو شریک بھی نہیں کرنا اج یاد رکھو مردے مروے سا کھپ دے کھپ وے سا وجود دے ٹکڑے کراونے پہ ونجن کرا چھڑے سا چھلی کراونے پہ ونجن کرا چھڑے سا پر اللہ دی صفت کہیں بیچ سمجھنا ایر سارا ضمیر ہن گوارا نہیں کردا وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا جے قرآن والا عقیدہ موجود نبی دی سنت والا عمل موجود مردے ہویا بھی خوشیاں دے اظہار کھڑے کریں دن سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دے سچے غلام سچے صحابی قرآن نال بھی محبت ہے آمنہ دے لال نال بھی محبت ہے آخری ویلہ موجود ہے لتاں کٹیاں ہوئیں ہاتھ کٹے ہوئیں وجود زخمہ دے اندر چور چور تھیا ہویا ہے ایک صحابی دی نظر پئیے اور آمنہ دلال فرمائے اور میرے صحابیوں ذرا سعد کو تلاش تے کرو ہاں سعد وجود سعد نظر نہیں پیامدہ توڑے اندر بھی تے میں جرے شہید تھی گن میں چی دیکھتے آیا سعد نظر نہیں پیامدہ صحابی بھی نظر پئیے سعد دے قریب تھے نکاحت وڈی کمزوری وڈی سیدنا سعد فرمائے او میرے پیغمبر دا غلام میرے نبی کو آکھیں ہاں میں سعد توڑا احسان لہا نہیں سکدا جیرے میں کو شرک دے وگندیاں جو کڈ کرے تے توحید دیاں روشنیاں چ گھن آیا کس سے کہانیاں تو کڈ کرے تے اللہ دے قرآن وال گھن آیا بدتا تو کڈ کرے تے رواجاں تو کڈ کرے تے اپنی سنت وال گھن آیا آج جانوے بھی پئیے نقشہ جنت دا سامنے کھڑا ہے آج خوشیاں پہ منے دا آج اللہ بھی راضی تیامنہ کے دلال کو منا کھیا تسا بھی راضی تھی وہ صحابی انصاری دوڑ دے ہویا میرے نبی دی خدمت حاضر تھے میرے نبی فرمائے انصاریہ میں کو دسامیا سعد کتھا ہے اللہ دے پاک پیغمبر آئین سیدنا سعد دیا لکھا کٹیا ہوئین ہاتھ کٹے ہوئین میرے نبی قریب آئین سیدنا سعد دا سر اپنی جھولی مبارک دی اندر رکھے میرے نبی اپنے دوہی ہاتھ سیدنا سعد دے سر دے رکھن والحق ہاتھ چاہ کریں تے میرے نبی پاک نے سیدنا سعد دے سینے دے اتے رکھے میرے نبی دے اکھا مبارک جو پانی آگئے میرے نبی فرمائے سعد سنا میں ہاتھ تے کٹ گئن لپتا تے کٹ گئن وجود تے زخمی تھی گیا تیر تے تلوارہ دے زخم تے لگے ہوئن سعد کوئی تکلیف تے نہیں تھی دی سعد مسکرات یادے فستو ورب الکعبہ اللہ دی قسم ہے میں کامیاب تھی گیا توجہ ایمان والے ایمان سے عرض پہ کرے نام قرآن نال محبت ہے دنیا دی اندر بھی عزت نصیب تھی مل قرآن نال محبت ہے جنت بھی مل دیئے قرآن نال محبت ہے رب کریم دا مقام بھی بلند کر چھوڑے نن او دی عزت دیا قسمہ بھی قرآن چینن جے قرآن نال محبت نہیں عقیدہ قرآن والا نہیں دنیا بھی تنگ تے مرر تو بعد جہنم ہی ملنی ہے پر اللہ اندھا کر دے اٹھاونے بے مقام چلا فرمائے اگر قرآن والا عقیدہ نہیں اور میرا سونا پیغمبر وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ وَمَنْ أَضَلُّ اور اللہ فرمائے أَفَمَنْ شَرَحَ اللَّهِ ایوں دا عزت والا بیا کوئی نہیں تھی سکدا مقام والا بیا کوئی نہیں تھی سکدا ایدو اللہ فرمائے سونیا جن عقیدہ قرآن والا نہیں
عمل تاری سنت والا نہیں، ایوں جا گھاٹے تے نقصان والا، ایوں جا ظالم آدمی دنیا دے اندر بیا کوئی نہیں تھی سکدا۔ زندگی رہی تے انشاءاللہ ہی کنو گوارد کرے ساں، باخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔